پوچھ عبدل منان راسخ نو باپ کنو آندے نے؟ اللہ دی قسمیں لوگ شیخ الوظائف آندے نے، استاذ العلماء کہندے نے، عالم با عمل کہندے نے، بہت کچھ کہندے نے، پر اج مینوں اپنے باپ دیاں جھڑکاں جڑی لذت آوندی ہے فیصلہ آبادیو میں باوضو ممبر تے کھڑا اللہ دی قسمیں ان القاب اندر بھی مینوں اوناں سکون نہیں جے ملدا۔ صدا نہ باغے بل بل بولے تے صدا نہ باغ بہارا، اے چند دن دا پرونا ہی پھر تو روندیاں رہنا ہی، تے پیو والا دبکا کسے بھی نہیں مارنا، پیو والی خوشبو گھر چ خیر نہیں نظر آنی۔ صدا نہ باغے بل بل بولے پوچھ عبدل منان راسخ نو باپ کنو آندے نے؟ اللہ دی قسمیں لوگ شیخ الوظائف آندے نے، استاذ العلماء کہندے نے، عالم با عمل کہندے نے، بہت کچھ کہندے نے، پر اج مینوں اپنے باپ دیاں جھڑکاں جڑی لذت آوندی ہے فیصلہ آبادیو میں باوضو ممبر تے کھڑا اللہ دی قسمیں ان القاب اندر بھی مینوں اوناں سکون نہیں جے ملدا۔ جدوں میرا باپ مینوں دبکدا سی، میرا باپ مینوں روکدا سی، میرا مالی مینوں سمجھاندا سی، ادوں میری جڑی کیفیت ہوندی سی نا میں بیان نہیں جے کر سکدا۔ صدا نہ باغے بل بل بولے تے صدا نہ باغ بہارا، صدا نہ حسن جوانی ماپے تے صدا نہ صحبت یاراں۔ جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا، میریاں تیریاں آکڑاں کس کارے، تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکڑا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، میرا تیرا مسافرہ کی جھگڑا، اور مل کے بولو نہ تو رہنا، ایکو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے، جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہاں جتیاں بازیاں بھی۔ اللہ جو سنے عمل دی توفیق عطا فرما۔